دستے نے لوگوں نبی کریم علیہ السلام دا چہرہ مبارک انجم دا سی جویں صاف تے چمکدار نبی کریم علیہ السلام دا چہرہ مبارک صاف تے چمکدار ایدے نال مسلم شریف دی روایت بھی شامل کرنی ہے نبی کریم علیہ السلام دے صحابی کلو تابعی نے سوال کیتا حضور اسی تے بعد اندر آن والے ہیں تو تے نبی کریم علیہ السلام دا چہرہ مبارک ویکھیا ہے نا نبی کریم علیہ السلام نو سامنے بیٹھ کے ویکھیا ہے کیا نبی کریم علیہ السلام دا چہرہ پاک مثل سیفی تلوار دی طرح چمکدا سی صحابی رسول نے فرمایا لا نے فرمایا نہیں نبی کریم علیہ السلام دا چہرہ تلوار دی طرح نہیں سی چمکدا بلکہ نبی کریم علیہ السلام دا چہرہ پاک انج چمکدا ہوندا سی جویں 14ویں رات دا چن چمکدا ہے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماؤندے نے نبی کریم علیہ السلام دا چہرہ پاک صاف تے چمکدار تے نبی کریم علیہ السلام دا پسینہ مبارک انج ہوندا سی جویں موتی ہوندے نے